کیا عظمت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی کہ جس دی بارگاہ وچ علی پتراں سمیت سر جھکا کے کھلو اور جس دا بندہ ہون تے فخر محسوس کیتا امام المتقیان انا عبدم من عبید محمد، میں محمد دے بندیاں وچوں تھوڑے بولے عبد ترجمہ بندہ، میں محمد دے بندیاں وچوں، بعض بندیاں نے ترجمہ کیتا غلام، چلو کسے جاتے تو علی، چلو اگر تسی عبد ترجمہ غلام ہی کر رہے ہو تو علی ہر جاتے آکھیا میں محمد دا غلام، پر محمد کسے جاتے نہیں آکھیا علی میرا غلام۔ سار اٹھا کے بولنا، سیاہ سنی رل کے بولنا، ہر مقام تے کسے پوچھیا علی ابن ابی طالب، کسے جو پوچھیا اپنا تعارف کرواؤ تو انہی دسیا فاتح بدر احد خیبر خندق حنین نہیں، ساقی الحوض والکوثر یاسب الدین قائد غر المعجلین امیر المومنین نہیں۔ کسے پوچھیا تواڈا فضائل تو فرمایا انا عبد من عبید محمد، میں محمد دے بندیاں چو ایک بندہ۔ بعض بندیاں نے عبد ترجمہ غلام کر لیا تو چلو واؤ اس تے بھی باس کر لویے، دنیا دے کسے ممبر تے کسے صحرا وچ کسے جنگ وچ کسے غزوہ چ دنیا وکھا دے وے حضور نے آکھے ہوئے کہ علی میرا غلام، علی ہر جاتے آکھے ہو سی میں محمد دا غلام۔ مصطفیٰ نے نہیں آکھیا، وجہ نبی جان دن غلامانو دھیاں دے رشتے نہیں دی۔ مالک تو آنے ویڑے آباد، جزاک اللہ میرے بزرگوں، دعا فرما دینا جی، جزاک اللہ جی، اول تو آخر جزاک اللہ۔